ابھی آخیا ہوئے گا جی اما جی جی اما جی کیسا سما ہوئے گا جدو حضور آخیا ہوئے گا جی قریشی محمد ہاشمی محمد مطلبی محمد مکی محمد حضور فرماندے نے جی اما جی تسی بھی کہہ لیا کرو کرو ماواں نو جی اما جی جڑے ویلے چھولی وچ بیٹھے حضرت علی ماں نے منہ چومیا لاڈ کیتا بڑے ادب نال عرض کیتی سونیا بننے کوئی بندے ملن آئے نے حضور بڑے آرام نال باہر گئے جا کے کہنے کدھر آئے ہو انہاں کہ بوئے کھلے ویکھ کے تیرے دوارے آ گئے بوئے کھلے ویکھ کے تیرے دوارے آ گئے نظر کرم دی کر دے سایاں درداں دے مارے نظر کرم دی کر دے سایاں درداں انہیں جناب آکھیا سی سارے بیمار پہلے ایت سن لو پھر میرے پیرے باہو دا کلام سن لو اللہ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین لوگو تواڈے رب دی تواڈے ول نصیحت آ گئی سنن شافی بن کے آیا دلاں دا بھی وجوداں دا بھی رحمت بھی لے کے آیا تے مومناں واسطے جدو سرکار نے فرمایا نا لین نہ تروڑنا قطار نہ تروڑنا تے لگے آؤ ایک تے حضور نے ہاتھ رکھیا وہ بھی اگے چل تو بھی ول دوجے تے ہاتھ رکھے چل تو بھی ول تیجے تے رکھے چل تو بھی ول حیوان بھی ول انسان بھی ول تے جتھوں رام آیا ہوئے نا پھر رولا پائی دا اس حکیم کو رام آیا ہے لوکی علیمہ کہندی نہیں میرا گھر تے مفت دار شفا بن گیا جنہیں بیمار ہونا انہیں میرے گھر آ جانا جنہیں بیمار ہونا انہیں میرے پیرے باؤ نے فرمایا مرشد میرا شہباز الہی جار لیائی سنگ حبیباہو تقدیر دن چھکیاں ڈورا ان ملسی نال نصیب باہو کوڑیا گے او دکھ دور کرے دا تے کرے شفا مریضاں ہر درد دا دارو تُویوں میرا کامل باہو کیوں گھت میں بس طبیب کامل باہو کیوں گھت میں میں تینوں حضور دے دربار دی حالت دساں آپ جی ایک کافرہ عورت
2 مہینے دا بچہ چکیا کنے مہینے دا کچھ بولو 2 مہینے دا بچہ چکیا چک کے لے گیا محمد بن عبداللہ اگر نبی اینو گلاں کراں سیرت دیا کتاباں میں چاہتا ہے جدو کافر آیا عورت حضور دے کول لے کے شہباز صاحب گئی تے حضور دے وجود وچ مشک انبر کستوری نالوں ود کے خوشبو آئیاں بچے دا دماغ موتر ہویا بچہ منہ کھول کے پٹاک پٹاک گلاں کرن لگ پیا ماں منہ تے چنڈ مار کے کہندی وے کمینیاں میں تے اجے محمد نو آکھنا سی تو پہلو ہی گلاں کرن لگ پیا او سکے اما رام نہ پاوے ہو جے سونے وے کہ تکے نالی گلا سبحان اللہ اے ہو جے سونے وے کہ تکے نالی حلیمہ فرمانیاں نے ایک دن ایک بی بی آئی انہیں منڈا چکیا میرے بیڑے چ لیا کے سٹ دیتا کہندی ہے بی بی اینو ول کر میں آخیا کہڑا طبیبی کہڑا حکیمی انہیں آخیا آ ویکھاں آ ویکھاں سونا ٹریا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ آ ویکھاں حکیماں دا حکیم ہے طبیباں دا طبیب بوئے کھلے ویکھ کے پڑھو ذرا بوئے کھلے ویکھ کے تیرے دوارے نظر کرم دی کر دے آقا درداں دے مارے حضرت علیمہ قاری شفیق صاحب کی فرمانیاں نے میں سرکار نو آواز ماری سونے اور آو جڑے ویلے حضور آ گئے میری چولی وچ بہ گئے میں پانی پہلے پیالے وچ رکھیا ہویا سی حضور آئے میں سرکار دے سونے سونے سجا کھبا پیر تو کے پیالے وچ پا لے دھونیاں نالے وچ ہی غسل دا پانی محمد دے پیر پہ دھونیاں میں پیر تو کے جناب او پانی جڑا سی بچے دے منہ وچ پایا جڑا بے ہوش سی اٹھ کے ٹرن لگ گیا جڑا بچہ بے ہوش سی اٹھ کے ٹرن لگ گیا اعلیٰ حضرت نے فرمایا جن کے تلووں کا دو ون حیا بے حیا جن کے تلووں کا دو ون ہے وہ جام مسیحا ہمارا نبی حضرت علیمہ فرمانی نے سرکار ایک دن نہ بڑے آرام نال حضور بچے ہی سننا کہ شیما نو نا بڑے آرام نال ماں کہندی ہے تیے محمد مکی نو چوکاں والا لوری دے لوری یار ہوں تو تیاں بھنوں ویر چکنے اوکھے ہو گئے ہیں وہ رسم و رواج ہی نے حضرت شیما کہندی میں حضور نو چکیا اے ویکھو نقشہ ویکھ اج میری اکھ حضور دے چہرے تے لگی مست ہو گئی کچھ تو سبحان اللہ مست ہو گئی اسی حالت وچ دعا منے یا ربنا جی عربی دی لوری دین لگ پیا ربنا ابقی لنا محمدا حتی یا فینا ومرادا اے شیما لوری پی دینے میں ربا جی میں مینو وخانا محمد نو میں پشیاں نو بھی وخا دے ربنا ابقی لنا محمدا حتی یا فینا یا اللہ جدو جوانی چڑے دی جوانی بھی مینو وکھائی سمارا ہو
جڑے ویلے اے جوانی چڑے اے دی جوانی بھی بکھائی جڑا اے دے نال لگ کے سردار بنے او دی بھی سردار جدے نال پیار ہوئے نا تو پھر دعا کی منگی دی ہے میری عمر تینوں لگ جے لگ دی ہوں جی نہیں جی لگ دی ہوں جی ایک جملہ ہی ہے محبت دا ہے نا اللہ تینوں حیاتی میری بھی دے دے مینوں وہ بڑا وقت یاد ہے میں شکرگڑھ دے علاقے چ ایک قصبہ سی میں اتنے تقریر کرن گیا تقریباً 85 سال دی مائی سی ادو جناب دورہ بتیاں دا سی گیس لے کے جلسے تے پہنچے جدو تقریر کر کے میں واپس ہویا نا ممبر تے بیٹھا او اگلے بندے گیس والے نو کہندی ہے اپنی شکرگڑھ دی زبان چ وے کاکا کھلو جا او کاکا کھلو گیا ہن پیچھے تڑا تر دنیا میں بھی کھلو گیا مینوں بڑے رام نال کہندی ہے مولوی جی اورا ہو میں اگاں ہویا مینوں پرے مجمع چ مینوں کہندی ہے تیرے متھے دا بوسا لے لا تیرے ہونٹاں نوں میں بوسا لے لا جنہاں ہونٹاں چ میرے آقا دا ذکر ہویا واللہ باللہ میں ممبر پہ بیٹھا پھر رو کے نا تے کہندی ہے ربا میری تے زندگی ختم ہونے والی ہے اے میرے سونے دا ذکر کرتا رہے گا تے میری جڑی ہے ہی زندگی اینوں دے دے واللہ میں 2 سال دے بعد پھر میں اس جگہ تے پہنچیا اسی جگہ تے جلسے تے میں پوچھا یارو مائی نہیں آئی انہیں آخیا جی مائی فوت ہو گئی میں وہ گھر فاتحہ کہن گیا جدو میں وہ حافظ محبوب صاحب گھر فاتحہ علی میں پہنچیا تے سارے پنڈ دیا بچیاں نے کیا اے مائی وہ سی جنہیں سارے پنڈ نو قرآن پڑھایا تہجد گزار عابد پرہیزگار لگ دی تے نہیں پر ایک محبت انداز ہے نا تے پھر اج دا تے نہیں نا شیما بھی جدو انج حضور نو چکیا نا تے ویکھ کے کہندی ہے ربا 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 وے میرے مالکا وے میرے مالکا اے دے حاسدانو تباہ کری تے یا اللہ میری زندگی بھی میری زندگی بھی اے سونے نازاں والیا ہولے قدم اٹھایا کری پڑھو سونے نازاں والیا ذرا ہولے قدم اٹھایا کھیڈ لا میری گود اندر وے دوبار نہ کھیڈن جایا کر وے تو چڑے جوانی خیر دی تانوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کر وے میں بھی اے میری سرکار دا بچپن انشاءاللہ العزیز آئندہ جمعۃ المبارک تے پھر ذکر کریں گی.